ایتھے فیر اوہناں دا نا دو کھوہ سی وڈا سارا تے دو پپل ہوندے سن۔ ہاں جی۔ آہ نال اوہناں دا گردوارہ سی۔ تے نام کی اے اپنا؟ عنایت۔ ٹھیک ہو گیا۔ اچھا، جدوں ونڈ پئی سی، وچھوڑے ہوئے نیں، رولے پئے، اودوں کنی کو عمر سی اپنی؟ کوئی فوتگی ہو جانی، اوہناں ساریاں دا مشترکہ تھاں سی۔ ایہہ نال بیٹھک سی آہ جیہڑی۔ ایہہ ساڈی ایہہ پنڈ دی آبادی تقریباً جیہڑے نا اوہ کوئی 2000 دے قریب اے۔ ایہہ پنڈ جیہڑا نا، ایہہ مکمل ورکاں دا پنڈ سی۔ ورکاں دا، ٹھیک ہو۔ ہاں جی۔ ککی ورکاں دی۔ ککی ورکاں دی۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر، تسیں ویکھدے پئے او یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ ناظرین، تہانوں اج لے کے آئے آں پنڈ ککی، ضلع شیخوپورہ۔ آہ میرے پچھے تہانوں نظر آ رہیا پنڈ ککی۔ ایتھے 47 توں پہلے کافی سکھ سردار رہندے ہن جیہڑے چڑھدے پنجاب گئے۔ چلنے آں پنڈ دے اندر تے چل کے ایتھے کسے وسنیک the interview کرنے آں یا 47 توں پہلاں دے اتھے رہن والے، کوشش کراں گے کہ ایتھوں کوئی سانوں وسنیک باشندہ مل جاوے تاکہ اوہدے کولوں سانوں معلومات مل جائے، سارا the interview کراں گے۔ چلنے پنڈ دا، تہانوں پنڈ وی وکھانے آں تے نالے انٹرویو کرنے آں۔ آؤ ساڈے نال رہنا تے ویڈیو ویکھ کے شیئر لازمی کریا کرو، تہاڈی بڑی مہربانی۔ ایہہ دربار جناب، ایہہ ساڈے مولوی ابراہیم صاحب ساڈے استاد سن، اوہناں دا اے۔ تے اوہناں دے پیرو مرشد دا ایہہ دربار اے۔ تے اوہناں نے، ہیں؟ اچھا جی، اچھا۔ تے ہن سانوں لے کے جا رہے نیں پنڈ دا جیہڑا نا جی پرانے وقتاں دا ٹپ جیہڑا سی۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ٹپ دی طرف لے کے جا رہے نیں سانوں، ٹپ سانوں دکھان گے۔ جدوں اودوں شتیریاں دا بنیا سی، ہن ایہناں نے رینیو کر کے اوسے جگہ نوں دکھایا۔ تے اسیں تہانوں لے کے چلدے آں جی ٹپ دی طرف، سانوں سر جی ٹپ دکھان گے جی۔ جدوں مائیگریشن ہوئی اے نا، جی جی۔ ایہہ اودوں ایہہ جیہڑی یادگار اے نا سکھاں دی، ہاں جی۔ ایہہ اودوں دی اے۔ ایہہ اودوں کچی سی کہ پکی سی؟ ایہہ پکی سی۔ ایسے طرح ای ایہدیاں جیہڑیاں نیں نا اوہ بیٹھکاں بنیاں ہن نال۔ جی جی۔ تے ایہہ جیہڑے نیں نا ایسے طرح ای تھم، ہر شے، چھت جیہڑی سی نا اودوں، اوہ ہیگی سی بیار دیاں شتیریاں دی۔ شتیریاں دی۔ ہاں، بالیاں دی۔ ایتھے بیٹھ کے اوہ کھیڈدے سی، گلاں باتاں کردے سی، پرے پنچایت لا پورے پنڈ دا۔ ہاں جی، اوہ ایتھے جیہڑا نا ہوندا۔ لگدا ہوندا سی، ٹھیک۔ ہاں جی۔ تے ایہہ تے جدوں تسیں، ایہہ کنی کو دیر ہو گئی ایہنوں تسیں رینیو کیتے نوں؟ ایہنوں تقریباً ساڈے جیہڑے نیں 5 سال ہو گئے نیں۔ 5 سال ہو گئے۔ 5 سال پہلے ایہہ اپنی اصل حالت دے وچ سی؟ ہاں جی، اصل حالت سی۔ ٹھیک ہو گیا۔ جگہ اوہی اے۔ جگہ اوہی اے۔ ایتھے نا پرانا سکھاں دا جیہڑے بزرگ دسدے نیں نا، دو پپل سن وڈے وڈے، اچھا۔ نال کھوہ سی، ایہہ چھپڑ ہوندا سی۔ جاتری دے اتوں بیبیاں آئیاں ایتھے لنگھن واسطے۔ جی جی۔ اوہ وچ لنگھیا نہ گیا، اوہناں نے فیر رولا پایا بئی وڈے ذیلدار نیں پنڈ دے، ایہناں نے کتے پنڈ دا راہ وی نئیں بنا سکدے۔ اوہ جیہڑے فیر اودوں دے سکھ سن نا بابے، اوہناں نے فیر سارے عرش روک کے اوہناں نے بئی ایتھے نا بہن واسطے تے جگہ بناؤ، لوکاں دے کول بیبیاں آؤندیاں جاندیاں، بے عزتی نئیں کرائی جاندی۔ غیرت دے نام تے۔ غیرت دے نام دے وچ پرانے بابے جیہڑے اس گل توں لڑ جاندے سن۔ لڑ جاندے سی۔ ایتھے فیر اوہناں دا نا دو کھوہ سی وڈا سارا تے دو پپل ہوندے سن۔ ہاں جی۔ آہ نال اوہناں دا گردوارہ سی۔ تے کھوہ اور پپل برقرار رہیا؟ برقرار رہے۔ اوہ کنی کو دیر ہو گئی وڈھیاں نوں؟ اوہ جناب، ایہہ اودوں ای اوہناں نے وڈھ دتا سی۔ ایہہ وڈھ کے اوہناں نے ایہہ فیر ٹب بنایا۔ اس توں بعد فیر ٹپ والی جگہ پا۔ ہاں جی۔ ایتھے سارے سکھ وی، ہندو، مسلمان سارے ایتھے بہندے ہن۔ سارے مشترکہ طور تے بہندے، کسے بچی، کسے دی شادی، کسے دا ہرج کوئی مرج، کوئی فوتگی ہو جانی، اوہناں ساریاں دا مشترکہ تھاں سی۔ ایہہ نال بیٹھک سی آہ جیہڑی، ایہہ جیہڑی بیٹھک اے، ہاں، پہلوں وی پکی سی۔ سکھاں نے پہلوں پکی بنائی سی، پچھے نال۔ چھوٹی اٹ دی سی کہ موٹی اٹ دی سی؟ چھوٹی اٹ دی۔ چھوٹی اٹ دی۔ بڑی بریک، بڑی خوبصورت ڈیزائن بنائے سن اوہناں نے ایہدے اتے۔ جی جی۔ تے بڑا سردیاں دے وچ رہن واسطے کوئی 20-25 منجیاں ہونیاں۔ تے اوہ اوہناں نے رکھنے بئی مہمان آ جان تے اوہناں نوں رکھو۔ تے اس طرح شادی ہو جانی سارے۔ تے جے غریب آدمی کول، کسے کول پیسے نئیں ہوندے تمبو کناتاں لاؤن واسطے اگے پچھے، فیر پنڈاں دے رواج انج دے سن جناب، اوہ ساریاں دے اک دی بچی دی شادی اے، ایتھے انتظام کر لے، ہر اک گھر دے چوں منجیاں بسترے اکٹھے ہو جانے، فیر شام نوں لوکاں نے ددھ دینا، روٹی واسطے سارے کم اوہناں نے کرنے بئی لو جی، ایہہ ساڈا بھائی اے، ایہدی امداد واسطے سارے کم کرو۔ بڑا رہن بہن تے محبت سی، پیار سی۔ یعنی وڈے اپنے دسدے کہ سکھاں نال ورتوں بھاجی صحیح سی۔ بڑی۔ بھائی چارہ فل سی 47 توں پہلاں۔ اچھا، میرا اک سوال اے کہ اودوں تاں جیہڑا نا سارے پنڈ دا سانجھا کھاتہ سی، ہن ایتھے کی ہوندا اے؟ ہن وی سارے پنڈ دا سانجھا کھاتہ، مشترکہ کھاتہ ای۔ مشترکہ کھاتہ۔ ایہنوں 4 توں 5 سال ہو گئے نیں نا جی۔ جی جی۔ ایہدی حالت بڑی خراب ہو گئی سی۔ اوہ پیار محبت پورا اے۔ اسے طرح جدوں برقرار اے۔ فوتگی ہو جاندی اے، سارے پنڈ دا سلوک اے صحیح۔ سارا پنڈ دا سلوک اے، سارے ایتھے بہندے نیں۔ صحیح اے۔ سارے ایتھے انتظام، ایتھے اندر سامان سمون سارا اسیں رکھیا اے۔ برتن نیں سارے پنڈ دے وچ دین واسطے، کوئی ویاہ شادی تے دینے ہون، کوئی غریب آدمی نئیں لے سکدا، اوہدے واسطے سارا انتظام جیہڑا نا ایتھے۔ ٹھیک اے جی بھائی۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ آجو اگے چل۔ ایہہ جگہ اوہ وڈے دسدے نیں کہ ایہہ ساری جیہڑی نا چھپڑ ہوندا سی۔ ایتھوں تک آ جیہڑا نا مطلب وی ٹپ تک ایہہ سارا چھپڑ سی۔ ایہہ جیہڑی نا جگہ فیر جدوں مائیگریشن ہوئی نا، تے ساڈے مسلماناں نے ایہہ جگہ فیر ہور پور کے ایتھے مسجد تعمیر کیتی۔ مسجد تعمیر کیتی، صحیح۔ ہاں جی۔ ایہہ جیہڑا نا ہن ایہہ ساڈے کول مسجد اے۔ تے ایہہ ٹپ اے، ٹپ جیہڑا نا ایہہ سارے پنڈ دا مشترکہ اے۔ ہاں جی، سانجھا اے۔ تے ایہہ جیہڑے نا جدوں کوئی کسے دی فوتگی ہو جاندی اے یا غریب ماڑے جیہڑا شادی ہال تے نئیں جا سکدا، اوہ فیر ایتھے اپنا انتظام جیہڑا نا اوہ کر لیندا۔ نمبردار کنے نیں ایس پنڈ دے؟ نمبردار اک ای اے۔ اچھا، اک ای۔ کی نام اوہدا؟ چوہدری ذوالفقار۔ چوہدری ذوالفقار۔ ہاں جی۔ تے اس توں بعد ایہدی آبادی وغیرہ کتنی کو، ایہدے وچ کیہڑی کیہڑیاں قوماں وسدیاں نیں ہن ایہدے وچ؟ ایہہ ساڈی ایہہ پنڈ دی آبادی تقریباً جیہڑے نا اوہ کوئی 2000 دے قریب اے۔ قریب اے۔ ہاں جی۔ تے کنیاں کو قوماں ایہدے وچ وسدیاں نیں؟ ایہدے وچ ہن زیادہ تر جیہڑے نا زیادہ مقدار جیہڑی زیادہ تعداد دے وچ ڈوگر رہ رہے نیں تے رحمانی نیں۔ ٹھیک ہو گیا۔ کچھ کرسچن لوک وی نیں، تھوڑے جیہے گھر اوہناں دے وی نیں۔ ہاں جی، کچھ جیہڑے نا اوہ انصاری برادری اے۔ بس ایہہ دو تن قوماں۔ آبادی ایہدے وچ برادریاں نیں۔ ہاں جی۔ اوہ ساریاں ہن جیہڑا کی کہندے نیں، اللہ تہاڈا بھلا کرے، کوئی مہاجر وی، مہاجر نیں سارے کہ کوئی وسنیک وی ایتھے دے وسیندے رہن والے وی نیں؟ ہاں، جیہڑے رحمانی برادری، انصاری برادری اے، ایہہ سارے وسنیک نیں۔ وسنیک نیں۔ اور عیسائی؟ عیسائی جیہڑے نیں اوہ وی کچھ وسنیکاں دے گھر نیں، کچھ جیہڑے نیں اوہ مہاجراں دے۔ ہاں جی، دوسریاں پنڈاں چوں اٹھ کے آن کے بیٹھے۔ دوسرے پنڈاں چوں اٹھ کے آئے آ۔ ہاں جی۔ ہے اوہ وی وسندے ای۔ ہے اوہ وی وسنیک۔ ٹھیک اے، مطلب کہ جیہڑی ڈوگر برادری اے، ایہہ سارے مہاجر نیں۔ ایہہ مہاجر نیں سارے۔ ہاں جی، ایہہ پنڈ جیہڑا نا، ایہہ مکمل ورکاں دا پنڈ سی۔ ورکاں دا، ٹھیک ہو۔ ہاں جی۔ ککی ورکاں دی۔ ککی ورکاں دی۔ تے ایتھے جنیاں برادریاں سن نا، ایہہ ورک پہلے رہندے ہن۔ ایہہ ڈاکٹر ہیگے نیں اپنا یونس صاحب نیں، ایہہ ڈاکٹر یونس صاحب نیں، ایہناں نے اپنا جیہڑا نا، اپنا چھوٹا جیہا کلینک بنایا اے۔ ایہہ ایتھے ساڈا علاج معالجہ وی کردے۔ ایہہ مکان تہاڈے تسیں بعد چ بنائے نیں؟ ہاں جی، ایہنوں تھوڑی دیر ای ہوئی اے سانوں بنائے۔ یعنی کہ جدوں تسیں ایہہ جگہ جیہڑی اے تہانوں الاٹ ہوئی سی کہ مل خریدی اے؟ نئیں، ایہہ مل ای خریدی۔ مل خریدی۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ پہلے الاٹ نئیں سی تہانوں؟ نئیں۔ چلو جی۔ ہاں جی۔ بابے ہوری ایہہ وی۔ السلام علیکم بابا جی، کی حال اے؟ ٹھیک او؟ کی نام اپنا؟ نام کی اپنا؟ عنایت۔ ٹھیک ہو گیا۔ اچھا، جدوں ونڈ پئی سی، وچھوڑے ہوئے نیں، رولے پئے، اودوں کنی کو عمر سی اپنی؟ بابے شانے میں، ایہہ تے گرم ای اے۔ السلام علیکم بابا جی۔ ایہہ چاچا اے میرا۔ جی، کی حال اے؟ ٹھیک او جی چاچا جی؟ ایہناں دا ناں چاچا احمد علی صاحب۔ جی، چاچا احمد علی صاحب۔ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہور صحتاں طبیعتاں ٹھیک ٹھاک نیں؟ بابا نبھ رہی اے۔